بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا مناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم صار مخرج صلوات دعا ہے مالک کون مقام بھائی رضوان حیدر دی محنت کوشش پوری بچھائی خرچ خرجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرماوے مالک انہاں دے والد بزرگوار حاجی عاشق حسین قیامت انہاں دے درجات بلند فرماوے سارا دن دی مجلس پاک اس عبادت دا ثواب مالک انہاں دے روح تک پہنچاوے اور تسا سارے عزت دار مومنین دور نزدیک تو ٹرائے شیعہ سنی حضرات دا دربار عالیج ٹرایا مالک قبول فرما اللہ رزقی ایسا دے وے جڑے رزق زہرا دے پتراں دا حصہ ہوئے مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوئے ماتمدار ہوئے فرما بردار ہوئے اور بہت بڑی دعا ہے کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 زوار نہ بن جائے خزانہ غیب وچوں مالک ہر مومن دی مدد فرماوے علی ولی اللہ پڑھن والیاں نوں کسے دا محتاج نہ فرماوے ہوں چونکہ جڑا وقت ہے نا وقت اس نوں سامنے رکھنا ساڈا تو ویسے حق نہیں بنتا ہوں گھر والی گل ہے ہوں تو مہمان پڑھے نا مگر وہ بھائیاں زد چکیتی ہے تو چلو میں ایک قصیدہ پڑھ دینا اچھی سلوات بھائی سارے محمد سارے علی حضور پاک سرکار دی اپنا یہ فرمان ہے کہ اسا سارے محمد ہیں اسا سارے علی ہیں انہاں 14 وچوں جڑے دو وڈے علی ہیں یعنی ایک اللہ دے گھر دا علی ایک علی دے گھر دا علی بس میں دعا سرداراں دا مشترکہ کر کے تہانوں سونا جی قصیدہ سنا ہے پیو پتراں نے ہر مشکل وچ ہر قید دکھ ٹالے ہیں ہے عالم یار علی تے غازی دا جی وہ بسم اللہ انہوں میں ایک دیوار آکھے آئی 1000 روپیہ لائلا تے کان تے ہاتھ نہ رکھ تے انہیں نارا مر ہون 2000 دینا اچھا کھان پیو پترانے ہر وچ گل وچ ہر قید دکھ ڈالے ہیں تعارف کرانا تعارف میں یار لے دے گا دے دا ہے
ایک تصویر خدا دی ہے تے ایک تصویر علی دی ہے ایک تصویر اے نال تارو پھر اے کم کیڑا کر دین کم سن علی دی ہے ایک نگران رسالت دا ہے ایک نگران امامت دا سانجا ہے کردار علی تے غالی جیو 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 اونچا بولو ہے داری بڑی مہربانی سلطان بھی ویکھے لالا بسم اللہ بڑے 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 سخی دیتھن تے ڈیرے دار دیتھن خیر ہن تو گل کائی نہیں رہی ہن تے ڈیرے تے سو بندہ روٹی کھاندا ہی صبح شام وہ ڈیرے والے گواڑی اندے گھروں بھاجی پوچھدے ہن آ چھو رکھے ہچاڑی نے وقت وقت نہ وقت لوہاراں دی مہربانی قانون ہے جتنی بڑی شخصیت اتنا بڑا تعلق ٹھیک ہے جی جتنی بڑی شخصیت اتنا بڑا یہ اصول ہے وڈے دے وڈے دوست ہوں دن چھوٹے دے آؤ جی اصل مسکین بندے ہیں ساڑھے کو چپڑا سی نہ آوے کوئی گل تو جی تھوڑے علاقے دے حلقے دے ایم این اے کو وزیر آلہ آ جاوے تو کوئی وڈی گل کوئی نہیں اگر رستے میری گڈی رک جائے میں پوچھا بھی کی ٹریفک ہے اتنا رش تے کیوں ہے جو ایم این اے صاحب کو وزیر آلہ آیا یہ کوئی حیرانگی والی گل نہیں کیونکہ ایم این اے دی اپنی شخصیت ہے وزیر آلہ آ گیا یہ ساری دنیا دی مثال ہے تے میں تے امیر المومنین سرکار اور سرکار وفادا یہ موضوع چلایا ہے یہ کتنے بڑے انہاں کولو کون کون آندا ہے میں پیادا سلطان بھی ویکھے بڑے شان بھی ویکھے سلطان بھی ویکھے بڑے شان بھی ویکھے تھے ہوئے سخیاں دے کئی دان بھی ویکھے سنے بھائی غوثا کتبا دے عبدالان بھی میں منگ دیا ویکھیا ہے نئے ویکھے امکان دے وے سلطانی علی تے غازی جے بھئی یہ پیو پتر کتنے بڑے انہیں کلو کون آتا ہے کون سن غازی جے نجف محمد آندے ہیں تے کربل خالق خود آندے اے وکھرا دربار علی تے غازی جیو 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ جیو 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 محشر دا میدان ہے بس ایک شعر ہو سنو محشر دا میدان اعمال نامے ہتھ وچ ہوسن نفس و نفسی دی پکار ہو سی علمان دیاں صداواں العطش دیاں آوازاں بڑا اوکھا ویلا ہے اگو ماتمی جا رہے ہیں ہتھ وچ مولا علی دا ٹکٹ پچھو بھاؤ اور آ رہے ہیں انہیں جنت والے پاس انہوں نے منہ رکھ سن تو بس یہ پکا منہ کر کے بھنے اگو فرشتے رہو کیا اوے کدھر جا رہے ہو جنت جا رہے ہیں تے عمل انہاں کہ جی عمل تے اے اے فرشتے جو عمل کھولے انہاں پکا کے چول جان دی نہ دی تھا کھوکھے لے کے ٹر پین وچ عمل دے وچ تے روح تے ہے کوئی نہ او روح کیڑی ہے انہاں کہ مولا علی دی وی لا انہاں کہ تیرا بولو کوڑے منہ والے بھائی مار گئے آدھے ایسے نے جو علی علی ہوندا کچھ تھوڑا گھنا اسا ہی کری پچھو پچھو ایک شتونگڑا نکلیا
اور دیکھو بھائی فرشتوں گل سنو یہ ہارڈ دے روزے ہیں پو ماں دی نمازیں ہیں متھری تھے نے ساڈے متھے پاٹے کھلے یہ آخر کچھ تو ملنا ہی ہے نال علی پکے ہوئے اس گل تے متا کچھ انہ شور پایا فرشتے پیا دل بک بک نہیں کرنی کی تو حکم خدا اے فرشتے نے جواب سننا کی تو حکم خدا اے اج روز جزا اے کی تو حکم خدا اے اج روز جزا اے دشمن سیداں دا کوئی بچ کے نہ جائے بازی کھوٹے سکے ایتھے نہیں چل دے وادن دکی میں گنا پیسی اور فرشتے آدن فرشتے نہیں چل دے یا حیدر دا لکھیا لایا جامت پر چمغا دیدہ معاشر ہے بازار علی تغا بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربانی مولا حسین وسطہ رکھے تسا جیو پہ تسا وسو پہ امام حسین علیہ السلام دی عزت دا صدقہ اللہ تواڈی سب محفوظ بس میں ہوں ایک ایک شعر پڑھنا صرف ایک بس ایک کو شعر اس بعد صرف ایک وین تے ساری حاضری ہو گئی تے ماں حسین دی بڑا ٹرایا قبول فرما ہاں پرانا قصیدہ بھاؤ جی مہنگا پانچ چھ سال ہو گئے یہ پرانا قصیدہ پڑھے چلو آج چھ پر مسکینہ دی دنیا اندر اللہ وانگ سندا حسین جیویں خدا تے سرور پردے بالکل اوویں پردا حسین بسم اللہ مسکینہ دی دنیا اندر اللہ مانگو سندا حسین خدا تے سرور پردے بالکل اوکھے پردا حسین ست بچن بخش راہب کو اللہ دی قسم اس دی تو ست غربت ہاتھ رکھدا حسین خالی جھولی بھردا حسین لوح محفوظ دی تختی اتے سب دے بچڑے لکھدا حسین جڑے گھر وچ
ہر کوئی بے مثال ہوے، جڑے گھر وچ ہر کوئی یا نسانی کوئی نہ ہوے، جتھے سید الانبیاء آندے ہون، جتھے بادشاہ علی مرتضیٰ آندے ہون، جتھے جناب سیدہ ہون، جتھے جناب حسن مجتبیٰ ہون، کائنات وچ انہاں تو وڈیاں ہستیاں خدا بنائی نہیں، مگر ویکھ لے اس حویلی وچ اتنی بڑیاں ہستیاں رہندیاں، مگر ویکھ لے انہاں ہستیاں نو حسین دی کتنی ضرورت ہے۔ میں پیادہ پاک بدولے دا لخت حسین دے سر وردہ بخت حسین پاک بدولے دا لخت حسین دے سر وردہ بخت حسین نانے وانگو امن دا بانے بابے وانگو لڑدا حسین بچ گئی کل نبیاں دی محنت اندا کیتا سجدا حسین نانے وانگو امن دا بانے بابے وانگو لڑدا حسین جے نبیاں دی لکھاں سال محنت بچا چھوڑی زندگی ہوئی سید، اے تا فخر دی گل ہے نا، جے حسین دے ہک سجدے نبیاں دی لکھاں سال محنت بچا چھوڑی ہے۔ سوال بابا جی اے پیدا ہوندا ہے کہ اسا ماتم کیوں پہ کرنے، اسا دھیاں نال کیوں رلایا، حسین نے سجدہ کلیا نہیں کیتا، میں نو غازی دی قسم ہے یہ گل سن سے تو ماتم کر سجدہ حسین نے طاقت ماتا دیدہ دی رہی ستر قدم تے بھین کھڑی ہائی صدقے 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 بسم اللہ زندگی ہوئی بسم اللہ بسم اللہ بچنیاں دی زندگی دراز ہوئی بسم اللہ۔ سید جو ہو گل یہ نہیں اللہ سجدہ کریا سا نہ رویا، جڑی گل سانو کھا گئی ہے قرآن دی قسم گل اے طاقت مات دیدہ دل ستر قدم تے بھیڑ کھڑی ہائی طاقت مات دیدہ دل ستر قدم تے بھیڑ کھڑی ہائی عہدہ ہائی نا دین دی خاطر کھنڈے خنجر نال ویکھو کیوے کسدا حسین صدقے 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 ماتم قبول ہو گئی کرنا استقبال تے میدان نہ آگے کربل وچ گھن دی زہرا کو کائنات قربان کر دے ماں جی جی کیوں حسین آکھے میں نے ایک لازا قتل نہ کر سیدہ قائم مثال تے میں کما دے سامنے قتل کر میرے چھوڑ دے سر دے سیدہ دے